وسلم علیک یا حبیب اللہ. ذرا مل کے پڑھئے صلی اللہ علیہ یا یا رسول اللہ وسلم علیک یا حبیب سرکار دی جائے نینا وچ سرکار دی جائے نینا وچ کسے ہور دی جا نہیں نینا وچ سرکار دی جلوہ کسے ہور دی جا نہیں نینا وچ سرکار دی جلوہ گائے ہوئے جس وچ یاد نہ سونے دی او ساوی دس کوئی سائے ہوئے یاد نہ جس وچ سونے دی او ساوی دس کوئی سائے میں حاکم نہیں میں نوکر میرے تن من دا او شائے او دے قدم ہوئے میری جد نکلے او حسرت شوق تے جائے او دے قدم ہوئے میری جد نکلے او حسرت شوق تے جائے بلغ العلا بکمالہ کشف الدجا بجمالہ حسنت جمیع خصالہ مقدر ولب صلو علیہ وآلہ جیسے بندے نے حالے تک سبحان اللہ نہیں آکھی میرے دل لمدہ ہے سبحان اللہ ہم بولنے کا دل ہوئے نیت جے صاف نہ فاطمہ لے پہلے سٹیج پہلے پنڈال ہوئے نیت جے صاف نہ فاطمہ لے ہوئے نیت جے صاف نہ فاطمہ لے گڈی کسے دی کدی نہیں چڑھ دی فضا نام ہوئے میمونہ تو فضا نام ہوئے میمونہ تو ویڑے جدڑ بطول دے وڑ دی اگلے دو لینا حاکم جدڑ بطول نماز دے لئی سوڑے رب دے سامنے کھڑ دی او دو قسم خدا دی لگ دے کہ ہے نماز نماز پہ پڑھ دی دو قسم خدا دی اج لگ دے ہے نماز نماز پہ پڑھ دی